تہاڈی زوردار تالیاں دی گونج وچ تشریف لے آندے ہن، کسے تعارف دے محتاج نہیں، جناب کاوش تمیمی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ مہربانی۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ تمام دوستاں نوں السلام علیکم۔ میرے انتہائی واجب العزت، واجب الاحترام میرے بھائی جناب جاوید راز صاحب، بھائی اختر اقبال حسرت صاحب، خصوصی طور تے شکریہ ادا کریساں بھائی احسان جانی صاحب، جناب دے حکم تے جناب دے سامنے حاضری دا موقع ملیا ہے۔ خوشیاں جناب میرے بھائی ملک ناصر اعوان صاحب اور بالخصوص بھائی محمد اعجاز صاحب آف جبی۔ دوستو، پاکستان دے بڑے بہترین شعراء، بلکہ میں انج آکھساں کہ پاکستان دے سب توں بہترین شعراء اس وقت سٹیج تے تشریف فرما ہن۔ انہاں دے سامنے پرفارم کرنا یقینی طور تے بڑا مشکل ہے، خاص طور تے جناب جاوید راز صاحب، بھائی اختر حسرت صاحب۔ لیکن جیویں یار دا مشاعرہ ہے نا، جیویں یار تسی جڑ کے آئے ہو، انج یار سندے نیں پئے۔ ہک تاڑی مارو، میں مشاعرے دا آغاز کرینا۔ بسم اللہ۔ بھائی جاوید راز صاحب، ہک ہستی نوں خراج عقیدت پیش کرنی ہے، تساں میرا ساتھ دیونا ہے۔ ساڈا نبی آخری نبی ہے۔ قرآن دا فیصلہ ہے، میرے اللہ دا فیصلہ ہے۔ جیہڑے اس گل نال ایمان رکھدے ہن، ہتھ کھلا کریسن۔ میں ہک ہستی نوں خراج عقیدت پیش کر رہیا۔ اس ہستی دی داد پشاور دی باؤنڈری تک وینی چاہیدی ہے۔ خان خالد خان پٹھان۔ پٹھان نکا جیڈا ہو کے اس بڑا وڈا کم کیتا ہے۔ منکر رسول نوں بھری عدالت وچ فیر مار کے آکھیا، میں ماریا۔ پٹھان واسطے کلیپنگ کریسو۔ ڈھول پٹھانا من گیا، ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتئی۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا ہے ہاں ٹھار۔ واہ واہ، واہ واہ۔ ڈھول پٹھانا من گیا، لاہ سر توں بھارا بھار دتئی۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا ہے ہاں ٹھار دتئی۔ اور تیرا اے ساتھ قرض مردیاں تائیں، کر ہر امتی سرشار دتئی۔ خنزیر دے روپ وچ دھرتی توں ہک ہور بے غیرت مار دتئی۔ کیا بات ہے ملک وسیم پھروال صاحب۔ بسم اللہ سائیں۔ ملک عمیر ککا۔ بسم اللہ۔ شکریہ۔ جناب دیاں محبتاں، اللہ تعالیٰ بھراواں نوں سلامت رکھے۔ خنزیر دے روپ وچ دھرتی توں ہک ہور بے غیرت مار دتئی۔ شان حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ میدان کربلا دے وچ کھلوتے ہن، اللہ تعالیٰ دی راہ دے وچ سارا کجھ دے کے دل دے وچ ڈر ہے جاوید راز صاحب کہ یا اللہ، پتہ نہیں توں میرے اتے راضی ہیں کہ نہیں۔ اتنا کجھ دے کے وی دل دے وچ ڈر ہے کہ پتہ نہیں میرا اللہ میرے اتے راضی ہے یا نہیں۔ آپ فرمیندے ہن، جیہڑے ترکے ہن، ڈھوکڑی آلیو، جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑن۔ ہاں ہاں۔ جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑن۔ لا چھوڑن۔ ہک تیری ذات مناون لئی سارے سکھ تے چین رسا چھوڑن۔ اور لہو لوڑھ کے کاوش ریتاں تے کربل دے رنگ سہرا چھوڑن۔ تیں جند نذرانہ منگیا ہا، میں تاں نکے نکے بال کہا چھوڑن۔ واہ، واہ، واہ۔ بسم اللہ، مہربانی حسرت صاحب، بڑی مہربانی۔ ایکو تھوڑی گھٹا بھائی۔ بسم اللہ۔ میرے بیٹے اقلیم جاوید راز دی فرمائش ہے، بلکہ حکم ہے کہ اے بازی ہے عقیدت دی، جے ہار گیوسے تاں ککھ نہ لبھسی۔ ہاں۔ اے بازی ہے عقیدت دی، جے ہار گیوسے تاں ککھ نہ لبھسی۔ خدا توں وکھرا کسے دے ڈر توں جے ڈر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ تاں ککھ نہ لبھسی۔ اور دنیا داری توں ہٹ کے کاوش، واہ واہ۔ گل اے میری توں یاد رکھیں، ہک صحابی دا بغض لے کے جے مر گیوسے تاں ککھ نہ لبھسی۔ واہ، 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 کیا بات ہے۔ میرے واسطے بڑا وڈا ایوارڈ میرا بھرا جاوید راز صاحب مینوں انعام دتا ہے۔ کاش او نوٹ میرے ہتھیں چڑھ ونجے، مینوں کلی کرا کے رکھ لواں۔ I love you. ٹھیک ہے، ہک شعر میں پیش کر رہیا بالکل نواں کہ جیندے نانے دی عرشاں اتے صفتاں رب جلیل کردا ہے۔ واہ، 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 کیا بات ہے جی۔ توں کی ایں، میں کی آں، شیعہ کی اے، سنی کی اے، رب صفتاں پیا کردا ہے۔ توجہ کرنی ہے۔ جیندے نانے دی عرشاں اتے صفتاں رب جلیل کردا اے، اس دے منکر نوں میرا اللہ دوہاں جہاناں چ ذلیل کردا اے۔ بے شک، بے شک۔ اس دے منکر نوں میرا اللہ دوہاں جہاناں چ ذلیل کردا اے۔ اتنا لوڈا تے اتنا چانجا میں اج تائیں کاوش کدائیں نہیں سنیا۔ ایڈا بخت اس جو کنڈ تے بہوے، نبی چا سجدے طویل کردا اے۔ کیا بات ہے۔ مہربانی۔ بسم اللہ حسرت صاحب، بڑی مہربانی۔ بسم اللہ بھائی احسان جانی صاحب۔ شادی دا ماحول ہے، میں اک شعر پیش کر رہیا کہ نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ آہا، واہ واہ، واہ واہ۔ نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ ہو نہیں سکدا۔ مخلص ہو کے نال کسے دے وقت گزارے ہو نہیں سکدا۔ ہو نہیں سکدا۔ ڈھوکڑی والیو، ہنجواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے ہو نہیں سکدا۔ شکل دا کاوش سوہنا بندہ کوڑ نہ مارے۔ آہا، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ، بسم اللہ جناب۔ کیا بات ہے۔ مہربانی۔ شکل دا کاوش سوہنا بندہ کوڑ نہ مارے ہو نہیں سکدا۔ اور زخم دل دے میں رو کے سینا، مار سٹے میں وت وی جینا۔ زخم دل دے، بھائی اعجاز صاحب بڑی مہربانی۔ زخم دل دے میں رو کے سینا، مار سٹے میں وت وی جینا۔ اکھیں کاوش دکھ توں لال ہن، لوکی آہدن شراب پینا۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ مہربانی۔ اک شعر میں اپنے بھرا جاوید راز صاحب دی نذر کر رہیا، بالکل نواں قطعہ پیش کر رہیا۔ راز صاحب، کسے دی خاطر کسے دے شہر اچ کھڑی کے روون دی اپنی چس اے۔ ہاں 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 ہاں۔ واہ واہ۔ کسے دی خاطر کسے دے شہر اچ کھڑی کے روون دی اپنی چس اے۔ اپنی چس اے۔ آئے موت گاٹے دے نال لا کے جی کے روون دی اپنی چس اے۔ اپنی چس اے۔ ڈھوکڑی والیو، میں تاں آہداں اے کوکاں شوکاں سارے کاوش وکھاوے ہوندن۔ میں تاں آہداں اے کوکاں شوکاں سارے کاوش وکھاوے ہوندن۔ کسے دے غم اچ، کسے دی یاد اچ گتی کے روون دی اپنی چس اے۔ چس اے۔ واہ واہ، واہ واہ۔ کسے دے غم اچ، کسے دی یاد اچ گتی کے روون دی اپنی چس اے۔ اک ہور نواں شعر پیش کر رہیا، خصوصاً میرے بھرا جاوید راز صاحب، جناب اختر حسرت صاحب، کہ تیرے ناں دا ورد پکایا اے، ہور عبارت رٹی کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ تیرے ناں دا ورد پکایا اے، ہور عبارت رٹی کوئی نہیں۔ بدلے دے وچ خون روایا ای، چھوڑی تیں وی گٹی کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ بدلے دے وچ خون روایا ای، چھوڑی تیں وی گٹی کوئی نہیں۔ اور دلا روز اسے دی چنتا۔ ہاں۔ دلا روز اسے دی چنتا، تیرے آلی کھٹی کوئی نہیں۔ تیرے آلی کھٹی کوئی نہیں۔ روز او رسے، روز منائیے ساتھے کاوش چٹی چٹی کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ۔ روز او رسے، روز منائیے ساتھے کاوش چٹی کوئی نہیں۔ اور دلا ڈھیٹھ آں، پتہ نہیں کے چاہنا۔ واہ واہ۔ بسم اللہ، بھائی اعجاز صاحب، مہربانی۔ بھائی ملک ناصر اعوان صاحب، بھائی احسان جانی صاحب، دلا ڈھیٹھ آں، پتہ نہیں کے چاہنا۔ پتہ نہیں کے چاہنا ایں، اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم اے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ اوئے بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شخص بھلا نہ سکیا۔ بسم اللہ سائیں، مہربانی، مہربانی، بہت شکریہ۔ اور خصوصی طور تے میرا بھرا بھائی شیر باز سیفی صاحب، میرا نکا عزیز سریاب صاحبی، میرے بیٹے اقلیم جاوید راز صاحب، بھائی صالح محمد جوڑا صاحب، ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ آندے۔ ہاں۔ ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ آندے۔ ککھ جتنا ہی ساڈی الفت نوں جے سجن نہ جان تاں نہ آندے۔ اور ساڈے آیاں کاوش تیں بندے دے جے گھٹدن مان تاں نہ آندے۔ نت جھڑک چھڑینا گھر تیرے، جھڑکیون کان تاں نہ آندے۔ بسم اللہ، مہربانی۔ اور ہک شعر ہے، میرے بھرا دا حکم آہی، او میں ضروری سناواں، لیکن میں ونجنا وی بڑا دور ہے، لیکن بھرا دی فرمائش آہی، بھائی اعجاز دی۔ اٹھویں کلاس the واقعہ ہے، میں اٹھویں کلاس وچ پڑھدا ہاں۔ بسم اللہ، بھائی صالح محمد جوڑا صاحب، بھائی نوید انجم سیال موڑ، شکیل انجم آف سیال موڑ۔ اٹھویں کلاس the واقعہ ہے۔ اٹھویں کلاس وچ میں پڑھدا ہاں۔ اس دوران اساں چٹی وردی پیندے ہاسے، چٹی شلوار قمیض۔ واہ۔ حکومت دی طرفوں آرڈر آیا استاداں نوں سکولاں دے وچ کہ بچے چٹی وردی گندی کر باہندے نیں۔ اس دور وچ خاکی وردی آئی آہی۔ استاداں 15 دناں the time دتا، 15 دناں دے اندر اندر ہر سٹوڈنٹ وردی چینج کر لئی۔ پورے سکول دے وچ ہک سٹوڈنٹ آہی جیہدی وردی چینج کوئی نہ آہی، او میں ہاں۔ ہاں۔ اسمبلی دے وچ ہن چٹی وردی صاف نظر آندی پئی آہی۔ پی ٹی صاحب مینوں باہر بلا رہیا۔ "ارا، توں چوکھا نواب ایں؟" ہن استاداں نوں تاں نہ ہی نا پتہ، غریب اے، مزدور دا پتر اے، نہیں لے سکدا۔ استاداں مینوں اس رت وچ، پوہ ماہ دی رت آہی، 15 سوٹیاں ماریاں، مینوں اجے تک یاد اے۔ 15 سوٹیاں دا نشان لے کے اپنی والدہ کول روندا روندا گیا۔ میں کہیا، "اماں، ہن وردی لے دے، استاد مریندے نیں۔" میری اماں کہیا، "پترا، نویں تاں نہ لے کے دے سکدی۔" میری ہنجواں نوں ویکھ کے نا اس صندوق دے وچوں ہک چٹا کاٹن دا پرانا تریڈیاں دا ٹک ہویا ہک سوٹ مینوں کڈھ دتا۔ واہ۔ "ونج میرا پتر، رنگ کرا لیا۔" میں رنگ کراون لے گیا۔ اس دور وچ سرگودھیوں 3 روپے دا رنگ ہویا۔ ڈھوکڑی والے، میری گل ضائع نہیں کرنی، میرے لفظاں نال انصاف کرنا ہے۔ واہ واہ۔ میں رنگ کرا کے لے آیا، سکول پا کے گیا، وردی تے رنگ چڑھیا ہویا آہی۔ ڈھوکڑی والے، سلائی سچی آہی، سلائی تے رنگ نہ ہی چڑھیا۔ آہا۔ پورا سکول میرے اتے ہس پیا۔ خیر، میں برداشت کر گیا، اپنی کلاس وچ گیا، میرے کلاس فیلو میرے اتے ہسے تے اتھے رو پیا۔ میرے انچارج آئے، استاد رمضان، اللہ انہاں نوں زندگی دیوے۔ "پترا، روندا کیوں ایں؟" میں کہیا، "استاد جی، باقی سکول دی خیر آہی، ایہہ میرے اپنے سٹوڈنٹ ہن، میرے اپنے کلاس فیلو ہن، اساں ساری دیہاڑ رل کے ہسدے ہاں، کھیڈدے ہاں، لڑدے ہاں، ایہہ ہسن تاں رو پیاں۔" استاداں میری کنڈ تے ہتھ رکھیا۔ کدی کدی جاوید راز وی میری کنڈ تے ہتھ رکھ کے آہدا ہی، "پترا، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔" تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ کجھ بننا ہے تاں قابو ہو۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ واہ، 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 واہ۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ ڈھوکڑی والیو، استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، تھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکاں کان ہوندا ای، ڈٹ ونجے لیک لواویں۔ واہ، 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 واہ۔ بسم اللہ، مہربانی جی۔ بھائی ملک اعجاز کھکھہ ڈھوکڑی امان، انہاں دی فرمائش تے دوہڑا۔ بھائی، اج دی تقریب دے دولہا جناب ملک ناصر اعوان صاحب۔ کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے۔ واہ، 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 واہ۔ بسم اللہ۔ کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے، ہک روح ہووے، دوآ بت ہووے، دل آہدا ہے بس تنہائی ہووے۔ واہ، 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 واہ۔ ہووے سجن کھلوتا چن بن کے، ہووے سجن کھلوتا چن بن کے، پلکاں دی سیج سجائی ہووے، بندہ کاوش اکھیاں کڈھ چھوڑے جے ویکھن وچ غلطی کائی آئی ہووے۔ مہربانی۔ اور خصوصی طور تے حکم آہی بھائی محمد اعجاز آف جبی، بھائی احسان جانی صاحب جناب دی فرمائش تے کہ دل جائے تاریک مزار دے وچ، ڈیوے بلے ہوئے خود مسما چھوڑے۔ دل جائے تاریک مزار دے وچ، ڈیوے بلے ہوئے خود مسما چھوڑن۔ تیتھے اج ودے نازل بخت ہوندن، اساں کدن دے یار ہٹا چھوڑن۔ اور متاں سمجھیں یار جدائی تیری ساڈے کاوش حوصلے ڈھا چھوڑن۔ اوئے اساں تیرے جیہے باز تاں قسم خدا دی ہتھیں نپ کے آپ اڈا چھوڑن۔ واہ واہ کاوش واہ۔ بسم اللہ۔ کیا بات ہے۔ مہربانی۔ ہک شعر میں اپنے بھرا جاوید راز دی نذر کر رہیا کہ ہکا رت البیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری۔ ہاں۔ بھائی حسرت صاحب، ہکا رت البیلی، کسے بندے تے عروج آیا تاں بڑے تھوڑے ٹائم واسطے آیا۔ اچھا۔ ہکا رت البیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری۔ بس کاوش وت نااہل ہو گئی میری ہستی غیر معیاری۔ تے میں چا شوق توں پچھیا سنگت میری، دسو قیمتی ہے کتنی ساری؟ انہاں ہتھ تے یار سواہ رکھ کے میرے سامنے پھوک چا ماری۔ واہ واہ۔ مہربانی۔ کیا بات ہے۔ بہت شکریہ۔ اور ہک شعر میرا بھرا آہدا پیا، شکر ہے تھوڑے ٹائم واسطے آیا سی۔ ملک نصیب بروال صاحب جناب دی فرمائش تے دوہڑا کہ انہاں دی فرمائش ہے کہ قطعہ سناؤ، میں قطعہ پیش کر رہیا کہ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیوں۔ واہ واہ۔ زندگی جیون دے کان ڈھئی آئی، بن سزا گئی تے توں نہ آیوں۔ تیری راہواں تے جند نمانی، روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی تے توں نہ آیوں۔ توں نہ آیوں۔ اور بھائی اعجاز صاحب، ہک بندہ بیمار ہے، ڈاکٹر دے ہتھ چ اوہدی نبض ہے، ڈاکٹر نوں آہدا ہے، گل سن لقمان، بیمار میں کوئی نہ۔ گل سن لقمان، بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں۔ اوہنوں آکھیا ہن تاں موت قریب ہے، بڑا کداں سو ملاقات دی بنسیں۔ تے انجے فائدہ کوئی نوں تھک پوسیں۔ میرے زخماں نال جو کھنسیں، ساڈے پھٹ ہن کاوش آندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں بنھسیں۔ مہربانی۔ جی بھائی عمیر دی فرمائش۔ ہک میلا ملوٹا بندہ نا جی، اوہنوں ہک سوہنے جیہے بندے نال پیار ہو گیا۔ آپ کجھ ہائی، اگلا سوہنا ہائی۔ ہن اگلا بندہ، اوہدے نال اوہدی فرینکنیس ناہی بندی پئی۔ بڑے عرصے توں اوہ نا ایہہ چیز دا توالد بندا گیا۔ اخیری ہک دیہاڑے اوہنوں چوک تے ملیا نا، تے اوہنوں آہدا، رکھیں یاد غرور تے حسن تیرا، پئے جدن ملنگ دے وس ونجنا ہے۔ واہ، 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 واہ۔ رکھیں یاد غرور تے حسن تیرا، پئے جدن ملنگ دے وس ونجنا ہے۔ ساڈے کیتے وار توں تنگ آ کے تیاں یار اخیر تے رس ونجنا ہے۔ او بشر تاں اج تائیں جمیا ہی نہیں، جیں چین اساڈا کھس ونجنا ہے۔ کھس ونجنا ہے۔ اساں دانا ہی کاوش انج سٹنا ہے، تیں چگنا ہی نہیں تے پھس ونجنا ہے۔ بسم اللہ۔ اور ہک شعر ہے کہ ودا یار، اسے بندے نوں آکھیا کہ ودا یار کریندا پیار دے وچ، جذبات وچ غلط اصولی ایں۔ کجھ سوچ توں اپنی ہستی نوں، پیا آپ چڑھیندا سولی ایں۔ بھاویں کاوش حسن دا شاہ ہوسیں، ساڈے واسطے شے معمولی ایں۔ اساں ضد اچ اکڑے پی گئے آں، توں کیہڑے باغ دی مولی ایں۔ مولی ایں۔ میں اپنی حاضری نوں کلوز کرینا۔ اس توں پچھے بھائی جاوید راز صاحب بیٹھے ہن، بھائی اختر حسرت صاحب بیٹھے ہن۔ ہک شعر ہے بھائی دی فرمائش تے، بھائی ہک سانوں نواں شعر سنا کے وینا نے، ہک نواں شعر پیش کر رہیا۔ دو بیلی ہن، ہک چلاک ہے تے ہک بھولا ہے۔ چلاک روزانہ ٹھگی کر کے نماشی معافی منگدا ہے، بھولا روز معاف کر سٹیندا ہے۔ چلاک روز ٹھگی کر کے نماشی معافی منگدا ہے، بھولا روز معاف کر چھڑیندا ہے۔ ہک دیہاڑے آندا ہے نا، تے اوہنوں آہدا ہے، نہیں حسرت صاحب، کھنڈے موتی غافل سنگتاں دے، ہن ہار دے قابل رہے نہیں۔ کھنڈے موتی غافل سنگتاں دے، ہن ہار دے قابل رہے نہیں۔ پھل سک گئے تیریاں عذراں دے، دستار دے قابل رہے نہیں۔ تیرے کاوش لوڈ ویراگ تے ہاسے، ساڈے پیار دے قابل رہے نہیں۔ ونج وگ ونج جڑے ہوئے ہتھ تیرے، اعتبار دے قابل رہے نہیں۔ مہربانی۔ اور بھائی دی فرمائش، بھائی ملک ناصر اعوان صاحب، بھائی ملک نعیم صاحب دی فرمائش تے دوبارہ میں اوہدے متبادل ہک شعر سنا دینا۔ بسم اللہ سائیں۔ کہ توں میرا دل، میں تیرا دل، دل بدلے دل، دل مینوں دے چا۔ واہ، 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 واہ۔ میں تیرا دل، توں میرا دل، دل بدلے دل، دل مینوں دے چا۔ تیتھوں منگنا اے دل، رہساں لے کے دل، لیساں سارے ٹل، دل مینوں دے چا۔ اور ساڈا کاوش دل، تیرا اپنا دل، جیویں دل ای مل، دل مینوں دے چا۔ آیا زلفاں تے دل، ڈھٹھا اکھیاں تے دل، تیرے ہوٹھاں تلے تل، دل مینوں دے چا۔ آخر تے دولہا دی فرمائش تے اور دولہا دی نذر شعر کر کے اجازت طلب کریساں کہ اے اکھیاں نہیں، ساڈے واسطے توں دو دھاری چھریاں چائی بیٹھا ہیں۔ بڑے اگے تلخی نال کوہیندیاں ہن، توں کجلے نال سجائی بیٹھا ہیں۔ تے جنوں ویہندا ہیں کملا کر لینا ہیں۔ کیڈے کاوش قتل پچائی بیٹھا ہیں۔ آ تیرے ہوٹھ دا تل تیرا عاشق ہے یا راکھی کان بہائی بیٹھا ہیں۔ جی بھائی اختر حسرت صاحب دے حکم تے بھائی زین علی شیری صاحب دی فرمائش تے بالکل نواں جیہا شعر۔ بھائی حسرت صاحب، ملاقات دے کان کریندا ہاں اکھیں نال اشارہ، یاد ہے؟ واہ، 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 واہ۔ ملاقات دے کان کریندا ہاں اکھیں نال اشارہ، یاد ای؟ ساری رات گزارنی ہاسیاں وچ، میرا پیار ہی کارا، یاد ای؟ اور سر جھولی چ رکھ کے گن سٹنا او ہک ہک تارا، یاد ای؟ یاد ای؟ دھمی اومنی کاوش پھٹ ونجنا، وت ملن دا کارا، یاد ای؟ بسم اللہ۔ اور اور اک بالکل نواں جیہا قطعہ پیش کر رہیا کہ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ پندا ہوسی۔ ہاں۔ بھائی جاوید راز صاحب، پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ پندا ہوسی۔ بھل تاں کاوش اوہ واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ واہ واہ۔ بسم اللہ۔ بھل تاں کاوش اوہ واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ اور آخر تے بھائی ہوراں دا حکم آہی کہ دولہے دی نذر شعر کر کے وینا اے کہ کوئی اتنا سوہنا اے تے رج کے سوہنا اے، مثال دے طور تے پھل لیلیٰ اے۔ یا دیگر بولدی باغاں وچ کسے شاخ توں کوئی بلبل لیلیٰ اے۔ یا عرش توں رونق تاریاں دی، یا خاک دی زینت کل لیلیٰ اے۔ اللہ دیوے کاوش قسم خدا دی، بندہ ہوٹھ اعوان دے مل لیلیٰ اے۔ مہربانی ملک افضل۔ مہربانی۔ اور آخر تے ہک شعر ہے کہ توصیف جمال دا شعر پیش کر رہیا کہ کسے دا محبوب کن وچ سونے دا جھمکا پائی ودا ہے۔ Thank you. سونے دا جھمکا، کریندا اپنی مرضی ودا ہے، کدی زلفاں وچ، کدی مکھڑے تے، کدی ہوٹھاں تے۔ عاشق آہدا ہے کہ تیری گلاں نال جھمکا سونے دا، خوش قسمت ہے نت کھہہ لیلیٰ اے۔ تیری گلاں نال جھمکا سونے دا، خوش قسمت ہے نت کھہہ لیندا ہے، کدی زلفاں وچ، کدی مکھڑے تے، جتھے دل آوس تے ساڈی جرات توں باہر ہے تل کاوش۔ ہاں۔ آ جداں اتلے ہوٹھ تے ٹھہہ لیندا اے، تصویر جناب دے مکھڑے دی، ایہہ شیشہ ہی اے جیہڑا سہہ۔ واہ واہ۔ مہربانی۔ اور انجے ہسدیاں کھیڈدیاں زندگی دا ہو خالی خانہ بھر ونجنا اے۔ جداں حشر دا قائم میدان ہوسی، اوداں احد پہاڑ وی بھر ونجنا اے۔ وت اصل نتیجہ ظاہر ہوسی، کسے تھڑ ونجنا اے، کسے پھر ونجنا اے۔ ایہہ دنیا کاوش فانی ہے، تیں وی ٹر ونجنا اے، میں وی ٹر ونجنا اے۔ واہ واہ۔ اور جھلے دل دے نازک ایریاں تے نہ فکر دے کوٹھے چھت ملساں۔ ہک دو نہیں، ساہ وچ ساہ رہے تاں لگاتار دیہاڑے ست ملساں۔ ڈھوکڑی آلیو، تہاڈے شہر دی سرد ہواواں نوں اساں کاوش بن پربت ملساں۔ فی الحال اجازت منگدے آں، جے زندگی رہی تاں وت ملساں۔ وت ملساں۔ رلا گیا نا کاوش، رلا گیا نا کاوش، وہ جو کہتا تھا بہت ہنستے ہو۔ میرے بھرا دا حکم آ گیا، اسامہ اعوان صاحب، انہاں دی فرمائش۔ آخری دوہڑا بھائی ملک زید نواز اعوان صاحب، جناب صاحبان دی فرمائش تے دوہڑا کہ بندے اوہ لجپال کداں نہیں ہوندے جیہڑے ظرف توں خالی ہوون۔ اسے در نوں رب سائیں رنگ لیندا ہے جیہدے ڈھیر سوالی ہوون۔ کیہڑی بکھ تس کاوش دنیا دی، خود سجن حلالی ہوون۔ کداں پھل اس باغ دے ثابت رہندن جیہدے طوطے مالی ہوون۔ مہربانی۔ والسلام۔